السلام علیکم۔ جی وعلیکم السلام، ست بسم اللہ جی آیاں نوں۔ رفیق انصاری عرف نکا انصاری بول رہیا جی، بےدیاں روڈ توں۔ جی نکا جی، کنے چرایا تہاڈا دل؟ ایہہ دل چرایا سی تقریباً نا کوئی 17، 18 سال پہلاں۔ اچھا۔ تے جدوں مطلب قابو آیا نا چور، ہاں۔ اوہنوں میں دسیا۔ ہاں۔ اوہنے کہیا، اڑیا، ہاں۔ چار بچے تیرے ہو گئے تے تن میرے ہو گئے، ہن کی فائدہ؟ تے پچھیا نہیں میرا دل کتھے سٹیا؟ ایہہ جینوئن گل جے، میں تہانوں دسن ڈیا، عام گل نہیں دسن ڈیا۔ نہیں، نہیں، نکا جی، میری گل سنو، تسی ایہہ نہیں کہیا کہ میرا دل کتھے سٹیا، کھالے چ سٹیا، ویہنی سٹیا، کھوہ چ سٹیا، رڑے سٹیا، وان چ سٹیا کہ کتے ککراں وچ ٹنگیا سی؟ نہیں، اوہنے کہیا، توں تے چلو چوری کروا لیا۔ ہاں۔ تے پر ایہہ کہ توں دسن لیٹ ڈیا، ہن مینوں چیتا بھل گیا۔ ہائے۔ تے اوہنے کہیا، مثلاً ٹائم نال دسیا ہوندا، اودوں دسیا ہوندا، چلو آپاں وی کردے۔ چلو، ودھیا ہو گیا ایہہ تے، مطلب تسی چور نوں جا کے پچھ لیا، ہیں؟ پچھ لیا، پچھیا جی، پچھوں توں بغیر فیر گل نہیں سی بندی۔ اوہ کہندے نیں گواچا جیہڑا ہے نا، اوہدا سکون نہیں ہوندا، مرے نوں جیہڑا ہے نا صبر ہو جاندا، گواچے نوں نہیں ہوندا۔ نہیں ہوندا، بالکل۔ ہن ایہہ وے بھئی، تسی پچھ لیا ہے نا تے تہانوں ہن صبر آ جائے گا۔ ہاں، صبر آ جائے گا جی۔ خالد بٹ صاحب واسطے تے مصری ولی اللہ ملک صاحب واسطے نیک تمنا۔ جی، وعلیکم السلام، بہت مہربانی جی، شکریہ۔ رب راکھا۔ خیر ہووے جی۔